الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكم عذرا جغم آزادكم در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناق سارا پیر کامل کاملہ دادا نما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بہار مغربا ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین اور مت پوچھ مجھے سے حوصلہ میرے حسین کا مت پوچھ مجھے سے حوصلہ میرے حسین کا آئے ہیں جتنے درد بھی رویا نہیں حسین آئے ہیں جتنے درد بھی رویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین اور کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے طیبہ سے کربلا تک سویا نہیں حسین طیبہ سے کربلا تک سویا
جس میں سمویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین۔ اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شیریں بیان بانیان محفل نقیب محفل آج دی پاکیزہ محفل ذکر نواز رسول آپ احباب دی اس جامع مسجد دے اندر انعقاد پذیر ہے، جس دا اہتمام مکرمی و محترمی جناب بھائی محمد عمران امین نقشبندی کوٹلوی صاحب اور آپ دنال بھائی محمد تنویر صاحب اور بھی جتنے رفقا نے دامے دیمے سخ نے جتنا بھی حصہ ڈالا، اللہ کریم سارے دی کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ محفل پاک دی صدارت فرما رہے پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر محمد مشتاق احمد رضوی صاحب اور آپ دے نال نال زینت القرہ فخر القرہ دائی فکر رضا حضرت علامہ مولانا قاری عبد الرحمن جامی صاحب امام جامع مسجد حاضہ اور بھی جتنے احباب نے کاموں کی دی سرزمین تو خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد نادر حسین قادری صاحب آپ تشریف لے آئے، آپ دے نال بھی جڑے مہمان نے دل دی اتھا گرائیاں تو آپ نو بھی خوش آمدید اہلا و سہلا مرحبا۔ اور بھائی محمد ظہیر عباس اتاری قادری صاحب، محمد احمد علی نقشبندی کوٹلوی مجددی صاحب اور بھائی محمد رضوان احمد ضیائی نقشبندی صاحب، حافظ عبد الرحمن قادری صاحب، حضرت علامہ مولانا عبد الرحمن نقشبندی سرداری صاحب، بھائی محمد محسن کمال اور بھی دیگر رفقا جتنے بھی نے، اللہ کریم سارے دی سائے جمیل نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے محفل پاک نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ عزیزان گرامی قدر، کرب و بلا دے میدان میرے آقا حسین دین تے جڑا احسان کر گئے، اسی مسلمان نبی پاک علیہ السلام دے غلام جتنی اللہ کریم نے سانو زندگی عطا فرمائیے، اگر ایک ایک ساتھ نال حسین حسین کریے تابی کربلا دے لاڑے دا حق ادا نہیں کر سکتے۔ جڑا کربلا دے میدان وچ آقا حسین نے ساڑے تے احسان کیتے، تو قرآن دی کوئی بھی آیت ہے انہوں کھول کے ویکھو، کربلا دے میدان وچ آقا حسین نے قرآن دی کیسی تفسیر فرمائی۔ حسین پاک قرآن دی تفسیر کیوں نہ کرن؟ اس باپ دی گودی وچ پل کے امام حسین جوان ہوئے جنہاں دے بارے تیرے تے میرے نبی نے فرمایا علی مال قرآن، قرآن مال علی۔ حضور فرمایا کہ علی قرآن نہ لے تے قرآن علی نہ لے۔ جڑا قرآن دا کچھ نہیں لگدا علی دا کچھ نہیں لگدا، جڑا علی دا کچھ نہیں لگدا وہ قرآن دا کچھ نہیں لگدا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ علی قرآن نہ لے تے قرآن علی دے نہ لے۔ علماء فرماتے ہیں کہ جدو حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ سواری تے سوار ہوندے سن تے ایک رکعت وچ مولا علی پاک دا پاؤں مبارک جاندا سی تے دوسری رکعت وچ پیر بعد وچ جاندے تے سارے قرآن دی تلاوت مولا علی پہلے کردے نے۔ انج نہیں سارے بولو سبحان اللہ۔ علماء فرماتے ہیں کہ بس علی ہی قرآن نہیں پڑھ دا بلکہ حضرت مولا علی تا نو قرآن پڑھ دے۔ حضرت علی یہ کائنات دا لو قرآن پڑھے۔ مولا علی دی جوان گود وچ پل کے جوان حضرت امام حسین ہو گئے۔ امام علی مقام جزید تخت نشین ہو کے تے بار بار بیعت دے مطالبے پہ کر دے۔ میرے آقا حسین فرمایا اے ہاتھ کٹ سکتے نے پر فاسق تے فاجر دے ہاتھاں چ نہیں جا سکتے۔ اے او ہاتھ نے کہ جنہاں نو میرا نانا محمد مصطفیٰ پوسے دیندا رہے۔ فرمایا حسین کٹوا سکدے پر شریعت دے باغی دے ہاتھاں چ اے ہاتھ نہیں دے سکدا۔ میرے آقا حسین نے مدینہ چھوڑیا، مدینہ چھوڑ کے امام حسین مکے آ گئے، مکہ چھوڑ کے کربلا دے میدان وچ ڈیرے لا لے۔ پر آقا حسین نے کربلا دے میدان میں قرآن دی کیسی تفسیر فرمائی، جنہی آیت پاک میں پڑھی ہے پہلے ترجمہ سماعت فرماؤ۔ اللہ کریم فرمائے یا ایھا الذین آمنو
اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ، فرمایا کہ مدد طلب کرو صبر کولو تے نماز کولو، ان اللہ مع الصابرین، بے شک میرا رب صبر کرنے والے نالے۔ ایمانداری نہ دسیو جدو مدد دی واری آئی اللہ فرمایا ایمان والے ہو صبر تے نماز کولو مدد طلب کرو۔ ایمانداری دے نال دسو جے صبر تے نماز کولو مدد لینا جائے دے پھر داتا علی حجویری کولو بھی مدد لینا جائے دے، پھر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کولو بھی مدد لینا جائے دے۔ یہ میرے اللہ نے قرآن نے ونڈ کر دی تھی، پر حسین پاک نے کربلا دے میدان چ قرآن دی تفسیر کی تھی۔ یہ تسی سارے سبحان اللہ کو تے کربلا دے میدان چلیے بھئی، انج نہیں اپنے اپنے حصے دا ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ نے فرمایا ایمان والیو صبر تے نماز کولو مدد لے آئے۔ اللہ نے صبر تے نماز دا گڈا ذکر فرمایا۔ آئیے کربلا دے میدان چلیے، ایک پاس میرے آقا حسین دا قافلہ ہے، دوسرے پاس یزیدیاں دے خیمے بھی لگ گئے، ادھر بھی نماز پڑھی جا رہی ادھر بھی نماز پڑھی جا رہی۔ اللہ نے فرمایا صبر تے نماز کولو مدد لے آئے۔ ہو سکتا ہے کسی یزیدی نو خیال آؤں ایتھے میری مدد دی گل ہے، کیونکہ اللہ نے صبر تے نماز دا کٹھا ذکر کیتا۔ اگے جا کے اللہ دے قرآن نے من کر کے دسیا ان اللہ مع الصابرین۔ اللہ نے فرمایا یزیدیو کدھرے بھولے کھچنا رہ جائیو، تسی بھی نماز پڑھ دیو حسین بھی نماز پڑھ رہا ہے، پر تسی نماز پڑھ کے حسین تے ظلم میں کر دے حسین نماز بھی پڑھ دے ظلم سے کے صبر بھی کر رہا ہے۔ جدو ساتھ دین دی واری ہے اللہ نے اے نہیں فرمایا میں نمازیاں نالا، اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، میں صبر والیاں نالا۔ گویا کہ اللہ دا قرآن دسنا چاہتا ہے یزیدیو کدھرے پلے کے چنا رہ جایا جے، اللہ کل بھی حسین دے نال سی، اللہ آج بھی حسین دے نال، اللہ کل بھی حسین دے نال سی، اللہ آج بھی حسین دے نال۔ ایسے واسطے میں تے کہنا مولا علی دی جان تے زہرا بطور مولا علی دی جان تے زہرا بطور مولا علی دی جان تے زہرا بطور لکھا درود تے سلام آپ تے حسین، لکھا درود تے سلام آپ تے حسین۔ میں تینوں حدیث پاک سنا کے گل پکی کرا، تیرے تے میرے نبی مدینے دی گلی چ جا رہے، کون دے والی دے صحابہ میرے نبی دے نال جا رہے۔ میرے آقا نے مدینے دی گلی چ ایک نکا جہا بچہ ویکھیا، میرے نبی نے چک کے بچے نو سینے لا لیا، کون دے والی نے بچے دا متھا بھی چومیا۔ میرے آقا نے فرمایا صحابہ گواہو جو میں محمد ادو تک جنت نہیں جاواں گا جدوں تک اس بچے دے ماپے جنت نہ چلے جان۔ صحابہ عرض کی کملی والے بچے دا کی کمان ہے۔ میرے آقا نے فرمایا ایک دیاڑے میں ویکھیا میرا حسین مدینے دی گلی چ جا رہا، پیچھے پیچھے اے بچہ بھی تردا جا رہا، اس بچے دے پیچھے میں بھی تردا جا رہا۔ میرے حسین نو نہیں پتا پیچھے بچہ آ رہا، اس بچے نو نہیں پتا یہ دے پیچھے میں آ رہا۔ میرے نبی نے فرمایا صحابہ میں ویکھیا جتے میرا حسین پیر رکھ کے چکدا ہے زمین نو پوسے پیا دیندا ہے۔ میرے آقا فرمایا میرے حسین دے قدماں دے نشان پیا چومدا ہے، تے میں بچے دے نال پیار کر کے دنیا داراں نوں دسنا چاہنا، دنیا
वालियो मुहम्मद ओदे ना प्यार कर दे जड़ा हुसैन ना प्यार करदा है। इस वास्ते हुसैनी बन के पढ़ो लखा दरूद दे सलाम आप पे हुसैन लखा दरूद दे सलाम आप पे हुसैन। इमाम हुसैन दा मकाम की एडे नसीबा वाला है जिदा खेडन नु दिल करे कदे जाके मां फातिमा दी गोदी च खेडदा है। जिदा खेडन नु दिल करदा है चढ़ के मोहम्मद दे मोढियां ते खेडदा खेडन नु दिल करे मां फातिमा तो ज़हरा दी गोदी च खेडे कदे खेडन नु दिल करे ते आका हुसैन मुस्तफा करीम अलैहि सलाम दे कंधे ते चढ़ के खेडन। वो भी वेला आया कि इमाम अली मुकाम नबी पाक अलैहि सलाम दी बारगाह चंद कीती नाना सुबह ईद दा दिहाड़ा लोगां दे बच्चे ने सवारियां ते बैठ के मस्जिद जाणगे मैं नबी दा दोतरा मेरी सवारी कोई नहीं ते हदीस दसदी है नबी करीम अलैहि सलाम ने आका हुसैन नु अपने कंधे ते सवार की था ते कौनैन दे वाली फरमाया हुसैन पुत्रा तू रोना तेरी सवारी कोई नहीं आजा मोहम्मद दे मोढियां ते बैठ के दो जग विच चाती मार तेरी सवारी वर्गी सवारी कोई नहीं। हुसैन पाक ते ओ जिन्हां मुस्तफा दे कंधे दी सवारी की थी हुन इमाम अली मुकाम नबी पाक अलैहि सलाम ने कंधे ते आके ते फिर रोई जा रहे मेरे आका फरमाया हुसैन पुत्रा हुन क्यों रोना है। अर्ज कीती नाना सारियां दी सवारी दियां वागां होंदियां ने मेरी सवारी दियां वागां कोई नहीं। नबी करीम अलैहि सलाम ने अपनी जुल्फां दे कुंडल पकड़े ते इमाम हुसैन नु पकड़ाए फरमाया ले पुत्र तेरी सवारी दियां वागां तो ना रो जुल्फा मोहम्मद दियां पकड़ के कायनात च चाती मार तेरी सवारी दियां वागां वर्गियां वागां भी कोई नहीं। इमाम अली मुकाम ते ओने जेड़े मुस्तफा दे कंधे ते सवारी करन इसे बात करी दा बाबा जी कह गया आल नबी दी ते औलाद अली दी ते सूरत शक्ल नादी ओ नाम लिया लख बाप नहीं रहते ते महल अंदर दी जाती कौन है दिवाली दे गुलाम उधर तवज्जो करिया हुसैन कौन चांदरा आ गई सैयदा फातिमा तो ज़हरा दी बारगाह च अर्ज कीती अम्मा सुबह ईद दा दिहाड़ा है सारे लोगों दे बच्चियां नवे कपड़े पाने ने अम्मा असी नबी दे दोतरे नवा जोड़ा कोई नहीं। सैयदा फातिमा सारी रात मुसल्ले ते गुजार दी रो रो के रब दी बारगाह च दुआवां करदियां ने या अल्लाह ए मां दी लाज रख ले अज तेनों मां दी ममता दा सवाल है मां दी लाज रह गए सारी रात सैयदा फातिमा मुसल्ले ते गुजार दी सुबह फजरी दा वेला करीब आया किसी ने आके सैयदा फातिमा दा दरवाजा खड़काया तो सैयदा फातिमा फरमाया दरवाजे ते कौन आए अर्ज कीती सैयदा ओदे ते 1,24,000 नबियां दा सहाफी पर तेरे दरवाजे ते दर्जी बन के आया कौन है दिवाली दी बेटी ने दरवाजा खोलिया सामने निकाह पोज खड़ा ते नवे जोड़े दे के चला गया सैयदा फातिमा इमाम हसन ते हुसैन नु पहना दिते उधरों मेरे नबी भी आ गए कौन है दिवाली फरमाया बेटी फातिमा ये कपड़े कौन दे गए अर्ज कीती बाबा मैं नहीं जानती सुबह दरवाजे ते आके को कपड़े दे गया है मेरे आका फरमाया बेटी तेनों मैं दसना कौन है 1,24,000 नबियां दा सहाफी 1,24,000 नबियां दा पैगाम रसाए पर बेटी तेरे पुत्रा दा मुकाम है सुबह तेरे बुए तेरे पुत्रा दा दर्जी बन के आया स्टूडियो बंद कर दो सुबह तेरे बुए तेरे पुत्रा दा दर्जी बन के आया तेरे पुत्रा दा दर्जी इमाम हसन ते हुसैन दा मुकाम ते शान है जे जोड़ियां तो रोवे ते जिबरील जन्नत चो जोड़े लेके आउंदा है
تے جے کھیڈن نو دل کرے تے مصطفیٰ دے کندیاں تے چڑھ کے کھیڈن امام علی مقام نبی کریم علیہ السلام دے کندیاں تے آ گئے نا یہی وجہ ہے کہ آج چاچا بھتیجے نو چکے ماما پنیوے نو چکے دادا پوترے نو چکے نانا دوترے نو چکے تے کفیت کی ہوندی ہے جنہیں چکے ہوئے انہیں این کر کے پیر پھڑے ہوندے نے تے جڑا موڑیاں تے بیٹھا ہوئے انہیں این کر کے دستار پکڑی ہوندی ہے جدو آقا حسین اپنے نانے دے کندیاں تے سوار ہوئے تے حسین پاک نے این کر کے نانے دی دستار پکڑ لئی میرے نبی کریم علیہ السلام نے آقا حسین دے این کر کے نا پاؤں پکڑ لے یہ وجہ ہے اج لوگی کہہ دینے کربلا دا میدان ویکھیے کون ہے دے والی دے نواسے دے 18 سال دا پتر بھی قربان ہویا پر حسین ڈولے نہیں 6 مہینے دے پتر نے ہاتھاں دے دم توڑیا حسین ڈولے نہیں غازی عباس دے بازو کٹے گے حسین ڈولے نہیں امام قاسم دے ٹکڑیاں دی پنڈ سر تے لے کے آئے حسین ڈولے نہیں لیکن ظالما حسین کیویں ڈول سکدا ہے وعدے دے مدینے دیاں گلیاں چیو گے جدو نبی پاک نے آقا حسین نو موڑیاں دے چکے آئے میرے آقا نے اج کر کے حسین دے قدم پکڑے حسین نانے دی دستار پکڑی نانے دی دستار پکڑ کے عرض کی تھی نانا تسی میرے قدم پکڑے عرض کی تھی نانا میں تیری دستار پکڑی ہن قدم تیرے ذمے دستار میرے ذمے قدم تیرے ذمے دستار میرے ذمے قدم تیرے ذمے دستار میرے ذمے عرض کی تھی نانا قدم تیرے ذمے لگ گئے دستار میرے ذمے لگ گئی نانا بیکی میرا قدم نہ ڈول دے دستار بچانا حسین دا قدم تو ہاڑے ذمے دستار میرے ذمے نانا میرا قدم نہ ڈول دے دستار بچانا حسین دا کام ہے پھر کربلا دے میدان وچ علی دے پتر نے کن دی دستار بچائی عرض کیتی نانا قدم تیرے ذمے دستار میرے ذمے ویکھ حسین پاک دی کی شان ہے جڑا مصطفیٰ دے کندیاں تے آ جائے تے ہن مصطفیٰ کریم علیہ السلام دے جیڑی گلی وچ قدم لگ جان جے مکے دی گلی چ حبیب کریم علیہ السلام چلن اللہ فرماوے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد فرمایا مینوں مکہ شہر دی گلی دی قسم یا اللہ گلی دی قسم کیوں فرمایا وانت حل بہذا البلد ایتھے میرے یار دیاں تلیاں لگیاں نے ایتھے میرے یار دیاں تلیاں لگیاں تلیاں محبوب دیاں لگ جان تے رب گلی دی قسم دا ذکر کر دے کون ہے دے والی دے غلاموں ذرا توجہ کریا میں جملہ دین لگا جڑی گلی دے اندر تیرے تے میرے نبی دے قدم لگیا اللہ فرماندا ہے مینوں گلی دی قسم عرض کیتی یا اللہ گلی دی قسم کیوں ہے فرمایا یہ تے میرے یار دیاں تلیاں لگیاں ہن میرے نبی دی تلی تھلے کیتا مبارک تے کون ہے دے والی دا کیتا مبارک تلے گوڈا مبارک تے گوڈا مبارک تلے ران مبارک تے ران مبارک تلے میرے نبی دا پیٹ مبارک تے پیٹ مبارک تلے سینہ مبارک تے سینہ مبارک تلے کندے مبارک تے کندے مبارک تلے حسین تے کون ہے دیوالی دے کندیاں دیا گیا کا حسین بیٹھ کے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین کو ضرورت ہے قوم کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا
سنیا دا عقیدہ بیان کرتے کہنا ہم ہیں حسین کے اور ہمارا بشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل اران دلارا حسین ہے۔ اے گل بس میں ہی نہیں، اے گل نبی پاک علیہ السلام دے صحابہ بھی کیتی ہے۔ جو تو غنیمت دا مال حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ وچ آیا نا، تے حضرت امام حسن آ گئے تے آ کے کیتی امیر المومنین لیو میرا حق مینوں دیو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا 1000 درہم دے دیو امام حسن نو۔ کنا؟ سارے بولو 1000 درہم امام حسن نو دے دیو۔ امام حسن نے 1000 درہم لیا تے آپ چلے گئے۔ تھوڑی دیر گزری تو امام حسین آ گئے، آ کے عرض کیتی امیر المومنین میرا حق مینوں دیو۔ اچھا ایمانداری دے نال دسیو حق تے اوتھوں منگی دے جتھوں عدل دی امید ہوے۔ میں کہ حسین دی بارگاہ وچ حسین نو تے حضرت عمر فاروق دی بارگاہ چوں عدل دی امید ہے، دس تینوں کیوں امید نہیں؟ حق تے اوتھوں منگی دے جتھوں عدل دی امید ہوے۔ عرض کیتی امیر المومنین، اے لفظ نے امامی علی مقام دے تے رولا تے کربلا وچ بھی امیر المومنین دا سی۔ جے کسے فاسق تے فاجر نو امیر المومنین مننا ہوندا تے میرے حسین 18 سال دا اکبر قربان نہ کرواندے، حضرت غازی عباس دے بادو قلم نہ کرواندے، 6 مہینے دا اصغر پتر ذبح نہ کرواندے، لیکن میرے آقا حسین نے سارا کنبہ قربان کیتا ہے، پر فاسق تے فاجر نو امیر المومنین منیا نہیں منیا۔ لیکن حضرت عمر فاروق نو آ کے فرمایا امیر المومنین، میرے آقا حسین دا حضرت عمر فاروق نو امیر المومنین کہنا اے دس لے پیا کہ نبی دا یار عمر کل بھی سچا سی، نبی دا یار عمر آج بھی سچا ہے، نبی دا یار کل بھی سچا سی، نبی دا یار آج بھی سچا ہے۔ عرض کیتی امیر المومنین میرا حق مینوں دیو۔ حضرت عمر فاروق نے فرمایا چلو بھی 1000 درہم دے دیو۔ حضرت امام حسین بھی 1000 درہم لیا تے لے کے چلے گئے۔ پتہ ہے تیسرا بندہ کون آیا ہے؟ تیجا بندہ او آیا ہے جڑا حضرت عمر فاروق دا اپنا پتر ہے، اپنا لخت جگر ہے۔ حضرت عمر فاروق دا اپنا پتر آ گیا، عبداللہ بن عمر آگئی عرض کی تھی بابا میرا حق مینوں دے دیو۔ حضرت عمر نے فرمایا 500 درہم دے دیو۔ جدو 500 درہم لینے تے بابے دے سامنے کھڑیاں ہو کے عرض کی تھی بابا جدو حسن دی باری امام حسن بھی 1000 درہم لے گئے، امام حسین بھی 1000 درہم لے گئے، بابا جدو میری باری آئی مینوں 500 درہم دے دیو۔ میں تے بڑا پرانا تلوار زن مجاہد میں تے جنگاں تے جان کے نبی دے نال تلوار چلا ماریا، طفلان یدرجان فی سکل مدینہ میں امام حسن حسین نکے نکے بچے مدینے دیا گلیاں سے کھیڑ لے رہے ہیں۔ جدو میں جنگاں تے جا کے تلوار چلا ماریا، اید دی تلوار چلا ماریا کہ نبی کریم مینوں شاباش دے دے رہے ہیں۔ اج پیسے دین دی باری آئی وہ 1000 لے گئے، جدو میری باری آئی تے مینوں 500 درہم پہ دے دیو۔ حضرت عمر فاروق دیا اکھاں چوں اتھرو آ گئے، پھر رو کے فرمایا پترا کہ تمہیں 1000 درہم لینے جا 4 کم کر گیا۔ عرض کیتی بابا میں 4 کم کیڑے کرنے نے؟ فرمایا پترا مجھے 1000 درہم لینا جا حسین دے باپ علی ورگا باپ لے گیا۔ جے 1000 درہم لینا حسین دی ماں فاطمہ ورگی ماں لے گیا۔ جے 1000 درہم لینا حسین دی نانی خدیجہ ورگی نانی لے گیا۔ جے 1000 درہم لینا حسین دے نانے محمد ورگا نانا لے گیا۔ عرض کیتی بابا کتھوں لے گیا؟ نہ تے دوسرا علی آ سکدا ہے، نہ نبی دی بیٹی ورگی بیٹی آ سکدی ہے، نہ حسین دی نانی خدیجہ ورگی نانی آ سکدی ہے، نہ حسین دے نانے محمد ورگا نانا آ سکدا ہے۔ عرض کیتی بابا میں کتھوں لے کے آواں؟ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا
دل آرام دلارا حسین ہے کون حسین تیرے تے میرے نبی دی بارگاہ ایک رابی ہردی دا بچہ لے کے میرے نبی دی بارگاہ چی آیا عرض کی تھی کملی والے توفہ قبول کریا کون ہے دے والی نے ہردی دا بچہ لے لیا امام حسن میرے نبی دے قریب بیٹھے نے عرض کی تھی نانا یہ کی تیرے تے میرے نبی فرمایا پترا ہردی دا بچہ ہے عرض کی تھی نانا یہ بچہ میں نو دے دیو کون ہے دے والی نے ہردی دا بچہ امام حسن نو دے دیتا امام حسن لے کے گھر آگے ویڑے چی امام حسین بھی کھیڑ دے ویر گل ہردی دا بچہ دے کے فرماتے نے کتھو لے کے آئے امام حسن فرمایا میں نانا جان کو لے کے آیا امام حسین بھی تیرے تے میرے نبی دی بارگاہ چی آگے عرض کی تھی نانا ہردی دا بچہ حسن ویر متسی سکتا ہے کون ہے دے والی فرمایا ہاں پترا میرے کلو لے گئے عرض کی تھی نانا منو بھی ہردی دا بچہ دے دیو کون ہے دے والی دے پھر وچ خیال آیا ایکو ہردی دا بچہ ہے جڑا امام حسن لے گئے اجے تیرے تے میرے نبی دے دل دا خیال ہے ادھروں ہردی اپنا بچہ لے کے دوڑ دیا رہی آگے عرض کی تھی کملی والیا ایک میرا بچہ اے رابی لے آئے تجھا میں لے آئی عرض کی تھی کملی والیا میرا بچہ قبول کریا میرے آقا نے فرمایا پاویں جانور پترا نال تے جانور بھی پیار کر دے ہردی کہہ دیئے مدینے والیا میں پترا بغیر رہ سکنی پر تیرا حسین روندہ بیکھیا نہیں جانا عرض کی تھی کملی والیا حسین نو دے دیو میرے آقا نے ہردی دا بچہ امام حسین نو دے دیتا تے میرا عشق جانا پاویں جانور ہردی بھی کہہ دی انہیں خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے عزیزان گرامی قدر اے بڑی طویل داستان ہے آئیے میں تہانوں کربلا دے میدان وچ لے کے چلنا پھر آقا حسین فرمایا اے ہاتھ کٹ سکدے نے پر کسے فاسق تے فاجر دی بیعت کر سکدے بولو بولو فاسق تے فاجر دی بیعت کر سکدے کربلا دے میدان وچ میرے آقا حسین نے آکے خیمے لگا لے ویلا گزرتا جا رہا میرے آقا حسین چھوٹیاں چھوٹیاں جبٹاں ہوندیاں رہیاں تے 7 محرم آ گئی 7 محرم نو کربلا دے میدان وچ پانی بند ہو گیا خیمے وچ پانی تے نہیں آ رہا پر نماز بھی جاری ہے تے قرآن دی تلاوت بھی جاری ہے 9 محرم ادھی رات دا ویلا ایک کربلا دی رات بڑی اوکھی 9 محرم دی گزری ادھی رات میرے آقا حسین اپنی تلوار صاف کر دینے تے نالے عربی دے شیر پڑھ دینے تے نالے آقا حسین فرما دینے اے دنیا کسے نال وفا نہیں کی تھی اے دنیا جنہیں بھی تیرے نال دل لائے تو او دے نال ہی بے وفائی کی تھی ہے تے حسین تینو چھڑ کے تر چلے ہے تے میرے آقا حسین نالے تلوار صاف کر دینے نالے عربی دے شیر پڑھ دینے تے تلوار صاف کر دیا ان کر کے اپنی پیشانی میرے آقا حسین نے تلوار دے نال لائی جدو اپنی پیشانی تلوار دے نال لائی تے آقا حسین دی آنکھ لگ گئی اونگ آ گئی ان کر کے نیند دا جھٹکا لگا تے قریبی بہن سیدہ زینب بیٹھیاں نے اور دعا منگو ویر ہوئے تے حسین ورگا بہن ہوئے تے سیدہ زینب ورگی ہوئے جڑی ہر مقام تے اپنے ویر دے نال ہے قریبی سیدہ زینب بیٹھیاں جدو سیدہ زینب نے آقا حسین کو یہ جوے کیا عرض کیتی ویرا خیر میرے آقا حسین فرمایا بہنا میں نوی نیند دی ہوں گی آگئی تھوڑی دی آگ لگی ہے تے کام چنانا ملی ہے سکھنے اندر میں نو ماہی ملی تے میں قد وچ پالیاں پاواں ڈر دی ماری اکھنا
تیاری کر لے جڑے ویلے دیاں بشارتاں دیندا رہیا اج کربلا دے میدان چوں ویلا آ گیا پترا جدوں صبح دا سورج نمودار ہونا 18 سال دے اکبر دے سینے چ تیر بجنا ہے حضرت غازی عباس سلمدار دے بادو بھی کلمے ہونے انہوں محمد دی جوانی لٹی جانی پترا تینوں قاسم دے ٹکڑیاں دی پانڈ بھی چکنی پینی تے میرے آقا نے فرمایا پتر حسین ویکھی صبر دا دامن نہ چھڈی تیرا نانا بھی صبر ہے تیرا بابا بھی صبر ہے پترا تو صبر دا پتر ہے صبر دا دامن نہ چھڈی جدو سیدہ زینب نے سنیا آخری رات میرے آقا حسین دا بازو پکڑ کے خیمے چ لے گیا عرض کیتی ویرایا جی آخری رات تے بیٹھ کے تمہیں ویر تے بہن گلاں کر لئیے سیدہ زینب آقا حسین دے قریب بیٹھیاں تے ویر تے بہن گلاں پہ کر دے کدے سیدہ زینب اپنے بچپن دیاں گلاں کر دیاں کدے اپنی ماں سیدہ فاطمہ دیاں گلاں کر دیاں کدے اپنے باپ مولا علی دیاں گلاں کر دیاں تے میرے آقا حسین فرمایا پیر زینب بیکی خیال کری صبح جدو خونی طلوع ہوئے گی جدو ویران دے پتران دیاں لاشا خیمے اچھی آیا پیران صبر دا دامن نہ چھڑی دیکھی گدرے تیرے سر دا بال بھی ننگا نہ ہوئے اپو سماں دی بیٹی جدے سر دا ایک بال ننگا ہوئے حیات ہمارا سورج بھی مار نہیں ہونا فرمایا پینا پردے دا خیال کری سیدہ زینب عرض کیتی ویرا کہ تو علی دا پتر ہے میں بھی علی دی بیٹی تیرے کل باپ علی دی دستار ہے میرے کل ماں فاطمہ دی چادر ہے ویرا دستار تو نہ ڈگا دیوی چادر میں نہ لینا دیوانگی ویرا جے کربلا دا میدان میں تیری بہن تیرے نہ وعدہ کرنی صبح جدو خونی لگنی جتے جوڑی تو دے گا جوڑی میں دیوانگی ویرا پیاسا تو ہے پیاسی میں غریب الوطن تو ہے غریب الوطن میں جتے تیرے پتر جان گے اوپے میرے پتر بھی جان گے ویرا میں تیری بہن تیرے نہ وعدہ کرنی میں دے چڑھ کے قرآن سنا جاؤ میں بھی اتنا پردہ کرانگی قیامت تک دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں زینب ورگی ہمشیر کوئی نہیں فرمایا ویرا تمہیں نیدے چڑھ کے قرآن سنایا ساری رات ویر دے بین گلاں کر دے رہے جدو صبح دا سورج نمودار ہویا سیدہ زینب نے آسمانہ ور نگاہ ماری تیرے آسمانہ ور نگاہ مار کی اکھاں چے اترو آگے تے رو کے برمادیاں نے شالا رات محرم والی ایتے سیوریاں دی تھی میں رات مکے تے نا دن ہووے تے میرا ویر جدا نہ تھی اللہ رات محرم والی سیوریاں دی تھی وے انشاءاللہ رات محرم والی سیوریاں دی تھی وے رات مکے تے نا دن ہوئے میرا ویر جدا نہ تھی وے حدیدہ گرامی قدر المختصر شہزادہ علی اکبر گئے کربلا دا میدان ویخ کے آئے سارا ماجرہ آکے آقا حسین دی بارگج بیان کی تھا میرے آقا حسین نے سنیا تھے آپ رو پہ عرض کی تھی بابا رون دی وجہ کی ہے فرمائے پترہ جڑی مائی نو کربلا دے میدان چ ویخ کے آئے ہیں
وہ مائی کو ہور نہیں، وہ تیری دادی ہے تے میری ماں فاطمہ زہرا ہے جڑی کربلا دا میدان پہ صاف کر دی ہے۔ انہوں پتہ ہے تے صبح خونی میدان لگنا ہے تے مائی کربلا دا میدان ماں صاف کر چلی ہے جدو میرے پتر تے پوتر تیر تے تلواراں کھا کے ان کر کے سواری تو نیچے ہون تے کدھرے کنکر نہ بج دے۔ عزیزان گرامی قدر 10 محرم تے جنگ شروع ہو گئی، کدے ہور بن ریاحی جا رہے ہیں، کدے وہب بن قلبی جا رہے ہیں، ایک ایک کر کے میرے آقا حسین دے جان نثار کربلا دے میدان چ جا رہے تے آقا حسین سارے دے لاشیں اپنے کندھیاں تے اٹھا کے لے کے آ رہے۔ اج کسے دے گھر وچ ایک میت پئی ہوے تے ساری رات نیند نہیں ہوندی، او حسین دا کڈا حوصلہ ہے جویں جویں لاشاں ودیاں جا رہیاں علی دے پتر دا صبر بھی بڑھدا جا رہا۔ سارے دے لاشیں میرے آقا حسین اپنے کندھیاں تے اٹھا کے لے کے آ رہے۔ پھر میرے آقا حسین این کر کے خیمے چ بیٹھے تے نگاہ سامنے ماری تے 18 سال دا پتر ہے حضرت شہزادہ علی اکبر اپنے بابا جان دے سامنے آ کے کھلو گئے۔ میرے آقا حسین فرمایا پتر اکبر کیویں آیا ہے؟ عرض کیتی بابا میں کربلا جان دی اجازت لین آیا ہاں۔ جدو میرے آقا حسین نے سنیا تے اکھا چو اترو آگے تے رو کے فرمایا پترا تینوں کیویں جان دیواں؟ تیری صورت میرے نانے نہ مل دی ہے، میں تینوں کیویں جان دیواں؟ میں تینوں ویکھنا مینوں میرا نانا یاد آوندا ہے۔ عرض کیتی بابا پھر اسے نانے دے نام تے اجازت دے دیو۔ میرے آقا حسین فرمایا علی اکبر پترا بے شک پتر میرا ہے، پر تینوں بچپن تو لے کے لوریاں تو تیری پھوپھی زینب پال دی رہی ہے۔ جا اپنی پھوپھی زینب کو اجازت لے، جے پھوپھو اجازت دے دیئے تے کربلا دے میدان تر جا۔ نوجوانہ سنیں گا کلیجہ پھٹ جائے گا۔ شہزادہ علی اکبر نے اپنی پھوپھی جان کو اجازت کی میں لئی۔ امام حسین دا 18 سال دا پتر اپنی پھوپھو سیدہ زینب دے خیمے دے قریب اجازت لین واسطے سیدہ زینب دے خیمے دے قریب جدو خیمے دا پردہ ہٹایا اندر پھوپھی زینب بیٹھیاں۔ سیدہ زینب نے سامنے 2 نکیاں نکیاں لاشاں رکھیاں نے، کدے اپنے پتر آن دا منہ چم دیئے، کدے محمد دا منہ چم دیئے۔ علی اکبر نو دے کے سیدہ زینب اٹھ کے کھڑیاں ہو گئیاں تے سینے لا کے فرمایا اکبر پترا دس کیویں آیا ہے؟ عرض کیتی پھوپھی اما اج میں کچھ منگنے آیا۔ سیدہ زینب نے رو کے فرمایا پترا روٹی تے پانی نہ منگی، اج میں مدینے والی نہیں کربلا والی زینب پترا اج مدینہ آندا روٹی تے پانی نہیں دے دیندی، پترا روٹی تے پانی نہ منگی او تے جان بھی منگے گا پھوپھو جان بھی دے دے گی۔ عرض کیتی پھوپھی اما میں جان لین نہیں آیا، میں تے جان دین دی اجازت لین آیا۔ جدو سیدہ زینب نے سنیا فرمایا اکبر پترا دس تینوں کیویں جان دیواں؟ تیری تے صورت میرے نانے ورگی ہے، اسی تینوں ویکھنے نانا یاد آوندے۔ عرض کیتی پھوپھی اما اسے نانے دے نام دے اجازت دے دیو۔ سیدہ زینب فرمایا اکبر پترا اجازت کیویں دیواں؟ مینوں بڑا پیارا لگنا ہے۔ عرض کیتی پھوپھی اما سوال دا جواب دیو۔ اکبر پیارا ہے کہ نانے دا دین پیارا ہے؟ سیدہ زینب فرمایا پترا دین تے نانے دا پیارا ہے۔ عرض کیتی پھوپھی اما پھر نانے دے دین تے اجازت دے دیو۔ سیدہ زینب جدو روندیاں نے اکبر کہندا ہے پھوپھی مدینے تے کہندی رہی ہے اکبر تیری خوشی وچ میری خوشی ہے، اج کربلا وچ آ کے وعدے بھول گئی۔ سیدہ زینب نے سینے لا کے فرمایا جا پترا میں اجازت دینی ہاں۔ شہزادہ علی اکبر اپنی پھوپھو کو اجازت لے کے جدو امام حسین دے کولے عرض کیتی بابا جی میں اجازت لے آیا۔ میرے آقا حسین فرمایا پترا جاندی وری ماں نو مل لے۔ شہزادہ علی اکبر اپنی ماں دے خیمے چ آ گئے، ماما والے او ماما دی قدر کرے آئے۔ جدو شہزادہ علی اکبر اپنی اما جان دے خیمے چ آ گئے، ماں پتر نو ویکھ کے اٹھ کے کھڑی ہو گئی۔ اس ماں دا کڈا حوصلہ پتر 18 سال دا ہے، اج ماں نو پتا میرا پتر جاوے گا تے واپس نہیں آنا۔ ماں سینے لا کے کہندی
دی اکبر پترا دس کیویں آئے عرض کیتی اما میں آخری باری سلام کرنے آیا اما میں کربلا چلیا اج دی ماں جدوں پتر نو تیار کر کے گھروں توڑ دی تے ماں کہندی ہے پترا جا انشاءاللہ خیری جاویں انشاءاللہ خیری آویں اج دی ماں خیراں دیاں دعاواں کر دی شہزادہ علی اکبر دی ماں نے پتر سینے نال لایا تے سینے لا کے فرمایا پترا انشاءاللہ خیری جاویں نامے دے دین تو قربان ہو گیا ماں سینے لا کے دعا پہ کر دی تے نانے ماں کے دیے اکبر پترا ویکھی ماں دے دودھ دی لاج رکھنی عرض کیتی اما میں ماں دے دودھ دی لاج کن دی رکھاں تے ماں کہندی ہے پترا او تیری پھوپھی زینب دے پترا دے تیر وجے انہاں اپنی ماں دے دودھ دی لاج رکھی ہے ہائے نہیں کیتی امام قاسم دے ٹکڑے ہو گئے انہیں ماں دے دودھ دی لاج رکھی ہے ہائے نہیں کیتی قاضی عباس دے بادو کٹے گئے انہاں بھی ماں دے دودھ دی لاج رکھی ہے ہائے نہیں کیتی پترا ماں دے دودھ دی لاج رکھی تو سینے چ تیر وجے پترا ہائے نہ کری عرض کیتی اما میں تیرے دودھ دی دی لاج رکھاں گا قیامت تک دنیا مثالاں دے گی اکبر ورگا پتر کوئی نہیں اودی ماں ورگی ماں کوئی نہیں عرض کیتی اما میں تیرے دودھ دی لاج رکھاں گا شہزادہ علی اکبر نے ماں کولوں بھی اجازت لے لی اجازت لے کے علی اکبر گھوڑے تے سوار ہو گئے اینج کر کے گھوڑے نو ایڑی لائی تے گھوڑا نہ تریا جدوں نیچے نگاہ ماری 6 سال دی پین سکینہ کھڑی جنہیں اینج کر کے گھوڑے دیاں باگاں پکڑیاں نے شہزادہ علی اکبر فرمایا سکینہ پین جان دیوں نہیں دیندی تے سیدہ سکینہ کہندیاں نے ویرا تینوں کیویں جان دیواں جدوں ویر جوان ہوندے نے پیڑاں دیاں صدراں جوان ہوندیاں نے ویر جوان ہون دے پیڑاں خوشی کردیاں نے اج ویر جوان ہویا جدوں لاڑا بنے گا باغ پھڑائی لواں گی تے سکینہ کہندی ہے ویرا کربلا دا لاڑا بن کے چلے آئے جاندی واری بہن نو باغ پھڑائی دے جا شہزادہ علی اکبر دیاں اکھاں چوں اتھرو آ گئے فرمایا بہنا مدینہ آوندا تے باغ پھڑائی دیندا اج اتھرواں دے علاوہ میرے کول کچھ بھی نہیں اپنی بہن کولوں بھی اجازت لے کے کربلا دے میدان وچ آئے جڑے پاسے بھی تلوار چل دی یزیدی کاجر دے مولی واگن کٹ دے نظری آ رہے اچانک گھوڑیاں دے سپا دے نال گرد و غبار اٹھی کچھ بھی نظر نہیں آ رہا ادھر ماں بھی خیمیاں دی نکر وچ ویکھدی ادھر پھوپھی سیدہ زینب بھی ویکھدیاں نے تے پھوپھی کہندی ہے حسین ویرا میرا اکبر نظر نہیں آ رہا میرے آقا حسین فرمایا بہنا کام نہ کری سامنے نگاہ مار جدھر جدھر یزیدی دوڑ دے جا رہے پیچھے تیرا ہی شیر پیا جاتا یزیدی دوڑ دے جا رہے آگے یزیدی جا رہے تھے پیچھے تیرا ہی شیر ہے شہزادہ علی اکبر جا رہے عزیزان گرامی کربلا دے میدان تے جنگ دا نقشہ بدل کے رکھ دیتا ایسی تلوار شہزادہ علی اکبر نے چلائی تلوار چلا دیا ادھر یزیدی لشکر چو ایک وعدہ بلند ہویا یک بار کی دنال حملہ کرو جے کلا کلا کر کے لڑ دے رہے تھے جنگ قیامت تک ختم نہیں ہوگی ان کرو سارے مل کے یک بار کی دنال حملہ کر دے ہو مسلمان 22,000 دا لشکر یزیدیاں دا نیزیاں دیاں انیاں سیدیاں ہو گئیاں تیر تے تلواراں دے وار شروع ہو گئے ایک ظالم ایمان دور کلو کے تیر مارے جڑا شہزادہ علی اکبر دے سینے سے آگے لگا جدو سینے سے تیر بجا دے خیمے اول چہرہ کر کے آواز ماری ادرکنی آیا باتا ہو بابا درایا کے پتر سنبھالے آنے میرے آقا حسین نے پتر دی آواز سنی تے کربلا دے میدان والا رہے جدو
جدو سجی ہوئی آواز آ رہی حسین دوڑ کے سجے جا رہے کھبے ہوئی آواز آدھی ہے دوڑ کے کھبے جا رہے قلب لشکر چ آواز آدھی ہے دوڑ کے قلب لشکر میں آ رہے یزیدی کہنے لگے حسین پتر نظر نہیں آ رہا آپ نے فرمایا ظالموں جدا ایک پتر تر دے باپ دیا اکھاں دا نور تر جاندا ہے میری تے ساری عمر دی کمائی کربلا وچ ضبائع ہو گئی ادھر کوڑیاں دیاں سماں دے نال کدے حضرت شہزادہ اکبر دا لاشاں ادھر جا رہا کدے لاشاں ادھر جا رہا پھر قلب لشکر وچوں آ کے شہزادہ اکبر دا لاشاں میرے آقا حسین نے پکڑیا ایں کر کے پتر دا چہرہ گود وچ رکھیا چہرہ گود وچ رکھ کے چہرے تو مٹی صاف کیتی مٹی صاف کر کے فرمایا اکبر پترا جاندی بری بابے دے نال گل کر لے عرض کیتی بابا بس ایکو چیز دا غم کھا گئے میرے آقا حسین فرمایا پترا کیوں رونا ہے عرض کیتی بابا مدینے والی سغرا یاد پئی آوندی جنوں کہہ کے آیا سا بہنا میں تینوں لینے آواں گا تے شہزادہ علی اکبر نے عرض کیتی بابا علی دا پتر ہے نبی دا دوتر ہے بابا نالے وقت دا ولی ہے میرے دل دی آخری تمنا ہے اج کربلا دا میدان ہے مینوں میری بہن سغرا بخا دیو کربلا دا راوی لکھدا میرے آقا حسین انج کر کے دو انگلاں بلند کیتیاں وچوں بی بی سغرا نظری آ گئی جڑی مدینے دی گلی چ بیٹھی اپنے ویر دے قدماں دے نشان پئی چمدی تے نالے کہندی اے ویرا بس کدوں آویں گا ساریاں بہناں دے ویر آوندے جاندے رہندے ویرا میں تیریاں راواں ویکھنی آ تے دکھی بہن کہندی اے سب پردیسی او بندے نہیں آویں تے تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے اپنی جایا میری لین نہیں آیا سارا شہزادہ علی اکبر نے پہنو روندیاں میں گیا میرے آقا حسین فرمایا ہور کو گل کرنی تے کر لے شہزادہ علی اکبر اپنے بابے دے نال دو چار گلاں کیتیاں دیکھی حسین دا کڈا حوصلے مسلماناں دی قربانی دا جانور دی بکری ویکھیا نہیں جاندا حسین دے حوصلے تو قربان جاواں جنے کربلا وچ سارے پتر ذبح ہوندی اکھاں دے نال ویکھے اینج کر کے پتر دا چہرہ گود وچ رکھیا علی اکبر دے سینے چوں تیر کھچیا تے نال میرے امام نے پڑھیا بسم اللہ اللہ اکبر جدو پتر دے سینے چوں تیر کھچیا سینہ بھی باہر آ گیا آخری ہچکی جڑی باپ دی گودی وچ شہزادہ علی اکبر نے لئی میرے آقا حسین دے پتر نے باپ دی گودی چ دم توڑیا اینج کر کے پتر دا لاشا چکیا نوجوانوں کلیجہ پھٹ جاندا ہے اج بھی کسے دا جوان پتر مر جے باپ مجی نو کندا دین لگدا ہے تے لوکی کہندے نے بابا پرایو ہو جا تیرا تے لگ تروڑ گئے اسی تیرے پتر دی منجی نو سہارا دینے اج بھی باپ دا جوان پتر مرے لوکی منجی نو کندا دین نہیں دینے حسین دا کڈا حوصلے جنہیں 18 سال دے پتر دے لاشے نو اینج کر کے چکیا علماء نے کتاباں چ لکھیا ہے 56 سال عمر میرے حسین دی جدو 18 سال دے پتر دی لاش اینج کر کے چکی حسین دی داڑھی بھی چٹی ہو گئی سر دے وال بھی چٹے ہو گئے حسین پاک دی داڑھی بھی چٹی ہو گئی سر دے وال بھی چٹے ہو گئے اینڈ پتر دی لاش خیمے چ لے گئے سیدہ زینب نے جوان اکبر دی لاش ویکھی نالے پھپھی پتھا پئی چمدی تے نالے رو کے کہندی بول تے صحیح میرے پردے سی پترا تے میں چم لواں زلف
تصویر تے صحیح میرے پردیسی پترا میں چوملما زلف زنجیر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے اکبر پھلنی نہیں تصویر تیری ویخ میرے حسین پاک دا کربلا دے میدان چکر دا جگر ہے جنہیں 18 سال دے پتر دا لاشا بھی چکیا تے پھر اوس ننے دی واری آگئی جڑا چلتے نہیں سکتا پر میرے حسین این کر کے علی اصغر نو ہتھاں تے اٹھا کے لے گئے تے ادھر اوس دکھی پیندیاں اڈیکاں نہیں مکیاں جڑی مدینے ویر دیاں راہاں پہ ویکھ دیے رو دی آ کے ویر دے قدمہ دے نشانہ تے بیٹھ دیے ایسے واسطے عرب بلالو کہندے نے بی بی سغرا دا جدوں وصال ہویا تے اکھاں کھلیاں رہیاں بیمار دیاں ویکھ مرن تو بعد بھی مکیاں نہیں اکبر حسرتاں تیرے دیدار دیاں بی بی سغرا دا جدو وصال ہویا اکھاں کھلیاں رہیاں بیمار دیاں ویخ مرن تو بعد بھی مکیاں نہیں اکبر حسرتاں تیرے دیدار دیاں عزیزان گرامی قدر مک دی گل مقامہ میرے آقا حسین نے این کر کے 6 مہینے دا پتر اپنے ہتھاں تے اٹھایا اٹھا کے کربلا دے میدان میں لے کے ترے نا یزیدی لشکر چو وعدہ ہی لگدا حسین صبح دا لاشا ٹو کے تھک گیا تے آوے تے حسین نوا کو یزیدی بیعت کر لگدا حسین صلح واسطے قرآن لے کے آ رہے ہیں تے جے یزیدی بیعت کرے تے ٹھیک ہے نہیں تے قرآن تے بھی تیران دے مین برسا دے ہو قرآن دا بھی حیا نہ کرے ہو جدو میرے آقا حسین این کر کے پتر نو قریب لے کے آئے نا تے فرمایا ظالموں میں قرآن نہیں میں 6 مہینے دا پتر اصغر لے کے آیا تے این کر کے پتر دے چہرے تو کپڑا ہٹایا تے یزیدی لشکر چو وعدہ رہی حسین یا جنگ لے تیار ہو جا یہ یزیدی بیعت کرنا ہے ایک گل کتابہ چ نہیں میرے عشق نے آکھے ہے کہ میرے آقا حسین این کر کے پتر دا چہرہ ویکھیا ہوئے گا تے فرمایا ہوئے گا اصغر پترا جے پانی پینے تے یزید دی بیعت کرنی پینی ہے تے 6 مہینے دے این کر کے سر ہلایا ہوئے گا بابا نا پانی نہیں پینا پر فاسق تے فاجر دی بیعت کرنی نہیں ادھر ایک بڑا نشان بادی جنہا نام ہے حرمل انہوں تیر پکڑایا یہ تیر ہوئے جڑا جنگاں دے اندر بھائی پھر سے انشاءاللہ جڑا جنگاں دے اندر کوڑیاں تے چلایا جاندے وہ تیر اتنا بدنی این کر کے حرمل نو کہندے چل نشانہ مار تے حرمل نے این کر کے تیر اٹھایا تے نیچے کر لیا دوجی بار اٹھایا تے پھر نیچے کیتا تیجی بار اٹھا کے تیر نیچے کیتا تے ابن زیاد نے آواز ماری کہندا مارنا کیوں نہیں تے یزیدی کہندا کیویں مارا جدوں سامنے نگاہ مانا تے او خیمے دی اوڑ تے حسین دی 6 سال دی تی سکینہ کھڑی ہے تے جڑی ہاتھ جوڑ کے کہندی ہے وے ظالمہ میرے ویر نو تیر نہ ماری ادھیاں تے اڈی کا مدینے سغرا پہ کر دی ہے وے ظالمہ تسی اکبر لے کے نہیں رجے تسی غازی عباس لے کے نہیں رجے ایت میرا 6 مہینے دا ویر انہوں نہ ماری انہیں ظالم ایمان نے تاریخ چلیکے کہ ان کر کے شراب دی بوتل چھٹی مسلمان شراب نہ ہوئے تو میرے حسین دا 6 مہینے دا عسکر کدے تباہ نہ ہوتا کدے کربلا دے میدان چ ان تیر وج کے ذبح نہ ہوتا اس شراب ہی ہے جنہیں شہزادہ عسکر دے گلے چ تیر مروایا ہے حرمل نے شراب پیتی تے نشہ آ گیا اس ظالم بے ایمان نے تیر ماریا حرمل بے ایمان نے تیر ماریا جڑا آگے 6 مہینے دے عسکر دے گلے چ لگا اولاداں والے بیٹھیو کسے دا پتر بیمار ہوئے باپ پتر نو لے کے ڈاکٹر دے کول جاوے ڈاکٹر ٹیکا لاوے حتیٰ کہ پتر دی روح نکلے دے ساری عمر باپ نو پتر دی موت دا صدمہ نہیں بولدا اس ظالم نے تیر ماریا شہزادہ یعنی اصغر دے گلے چ آگے لگا کہ میرے آقا حسین دے بازو وچ بھی لگ گیا میرے آقا حسین نے کر کے پتر دے گلے چ تیر کیتیا تے نالے حرمل ولوے کے بربادے نے جا ظالما حرمل اے بے ایمانا کیا مار ای تیر صغیر تائین دیکھنے آول اے حسین مڑ پہ تے نالے حلق دی کھچ دے تیر تائین میرے آقا حسین چھوٹے دے اصغر دا لاشا لے کے خیمے آجے آگے بی بی سکینہ اپنے ویر نو ہاتھاں تے اٹھا لیا کدے خیمے آجے
ادھر جاندی میرے آقا حسین فرمایا بیٹی سکینہ کی کرنی عرض کی تھی بابا میں ویر نو لوری دینی میرا ویر روے نا میرے آقا حسین فرمایا بیٹی تیرے ویر نے نہیں رونا اے نانے دے ہودے کو سردہ مسافر بن گیا ہے جدو سیدہ سکینہ نے سنیا تے آپ دیاں بھی ہائی بج گئیاں سیدہ زینب نے چھوٹے دے دے سینے نال لایا سارے کربلا دے شہداء اپنی جگہ دے رہ گئے کو 6 مہینے دا اصغر جدی میرے آقا حسین نے کربلا دی تپتی ریت دے قبر بنائی ہے مسلمانہ میرے آقا حسین قبر بھی آپ کڑی این کر کے 6 مہینے دا پتر تپتی ریت کربلا دی جدو پتر دا لاشا قبر کے رکھیا این کر کے بوک پر کے پتر دے یوتے پان لگے حوصلہ نہ پہ آئے تپتی ریت 6 مہینے دا اصغر پر علی دے پتر نے بڑے حوصلے دے نال پتر دے یوتے ریت پائی این کر کے مدینے والا منہ کر کے عرض کی بھی نانا ذرا کربلا آئیو اوٹیاں فلسطین وچوں دادے ابراہیم نو بھی نال لے کے آئیو انہاں دے ایک پتر ذبح کرنا سی اکھاں تے پٹی بن لئی سی نانا میں سارا کھبا ماریا ہے اکھاں تے پٹی نہیں بنی اوٹیاں فلسطین وچوں دادے ابراہیم نو بھی نال لے کے آئیو جنہیں ایک پتر مارنا تے پٹی بن لئی ایک دن لگیا اکھاں تے بج گئیاں پٹیاں ایک دن لگیا اکھاں تے بج گئیاں پٹیاں او کربلا وچ یار نے یاراں دے ڈولا سٹیاں او کربلا وچ یار نے یاراں دے ڈولا سٹیاں عرض کی تھی فلسطین وچ ابراہیم خلیل اللہ نو بھی نال لے کے آئیو جنہیں ایک پتر مارنا بھی اکاتے پٹی بن لئی مینا دی مادی تے لے گئے وہ بھی پتر واپس آ گیا جنت جو دبایا آ گیا تے پتر بھی واپس لے کے آ گئے نانا میں سارا کمبا قربان کر چلے میرے آقا حسین نے کر کے پتر دی لاش تے مٹی پا کے آسمانہ ول نگاہ ماری تے رو کے کہندے ربا جے تو ایویں بھی راضی ہو جے حسین پھر بھی راضی ایویں بھی راضی ہو جائے حسین پھر بھی راضی ہے جنہ دکھاں وچ دل بر راضی تے سکھ اونا تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رحم پیار ہے یا اللہ تو راضی ہو جا حسین پھر بھی راضی ہے میرے آقا حسین نے سارا کنبا کربلا دے میدان کوہا دیتا سارے پتر ذبح کروا دیتے تے کربلا دے لاڑے دا مشن کیے ایک کو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے ہمیں جو حسین دی اج پر زندہ نانے دا دین اسلام رہ جائے اللہ کریم دی بارگاہ دعا ہے اللہ کریم تو ہڈی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جتنے حضرات بھی دور دراز تو چل کے آئے ہو اللہ قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے لو بھی 1 گھنٹہ تقریر میں کی تھی اپنی مرضی نال تے جنوں سن کے تھوڑا جے بھی سرور آیا نا ہاتھ کھڑا کر کے گواہی دے بھائی اچھا میں تقریر کیتی ہے تو ہانو چلو سرور آگے ہے تے ہن تسی پڑھنا ہے تے میں نو بڑا سرور ہونا بھائی کیونکہ میں امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ کی بارگاہ دے اندر حاضری لوا بیٹھا تے ہن تسی بھی عشاء تو بعد تے لے کے ہن تک بیٹھے ہو تے حق تے بندا ہے نا تسی بھی کر جاؤ تے اس بارگاہ چ حاضری لگی ہوے جس بارگاہ وچ حاضری لوان اسی سارے جمع ہوئے ہاں امام علی مقام دی بارگاہ چ حاضری جو تہاڈا بھی نامہ ہونا چاہیے تے ہن ہاتھ بلند کر کے ایک گواہی بھی دینی ہے نا بندہ گواہی دیندا ہے یعنی جی سکول وچ ماسٹر حاضری لاوے محمد عاقب ولد محمد صابر تو میں ہاتھ چوکے کی کہنا ہے لبائی جی میں حاضر ہاں صابر میرے ہی ابے دا نا ہے عاقب میرا ہی نا ہے تے اوتھے کی لگ جانا ہے کہ اے میری حاضری ہے کہ میں کلاس وچ پہنچے ہاں تے اے جے میں کلاس وچ پہنچ کے رما ستا حاضری بولے لبیک نہ کہہ سکاں لیکن آیا ہوا
ਤੇ ਜਿਹੜਾ ਨਾਲ ਵਾਲਾ ਸਾਥੀ ਉਹ ਜਾਗਦਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਫਿਰ ਉਹ ਮੇਰੀ ਗਵਾਹੀ ਉਸਤਾਦਾਂ ਨੂੰ ਦੇ ਦੇਵੇਗਾ। ਵੇਖੋ ਨਾ ਜੀ, ਇਹ ਆਇਆ ਸੀ ਪਰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸਹਿ ਗਿਆ ਸੀ। ਮੈਂ ਗਵਾਹੀ ਦੇਣਾ ਕਿ ਇਹ ਕਲਾਸ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਸੀ। ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਗਵਾਹੀ ਮੈਂ ਦੇਣੀ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਜ਼ਿਕਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਿਫਲ 'ਚ ਹਾਜ਼ਰ ਹੋ, ਤੇ ਮੇਰੀ ਗਵਾਹੀ ਤੁਸੀਂ ਦੇਣੀ ਹੈ ਕਿ ਇਹ ਵੀ ਜ਼ਿਕਰੇ ਇਮਾਮੇ ਅਲੀ ਮੁਕਾਮ ਦੀ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਬੋਲੋ ਬੋਲੋ ਹਾਜ਼ਰ ਸੀ। ਤੇ ਹੁਣ ਹੱਥਾਂ ਤੇ ਬਣਾ ਲੈਣੇ ਨੇ ਝੰਡੇ ਤੇ ਗੂੰਜ ਪਾ ਕੇ ਕਹਿਣਾ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کی اپنا تو ایمان بھی حسینی ہے تن کے گھرانے کا نسلوں سے میں نہ کر ہوں تن کے گھرانے کا میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی ہے میرا باپ حسینی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے۔ کھڑے ہو جاؤ، ایک شیر سلام دا پڑھیے، اس تو بعد قبلہ پیر صاحب دعا کر دینا۔ مصطفیٰ جان